تماسِ دعا برائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم اکرم ولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد عجل فرجا و قائم آل محمد یا مولتی یا سیدہ ادرکنی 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 فی سبیل اللہ یا مولتی یا معصومہ بنت الحسین علیہ الصلاۃ والسلام یا شریکت الحسین علیہ الصلاۃ والسلام ادرکنی فی سبیل اللہ. الہی ذکر پاک دا صدقہ بانیاں نے مجلس میرے بھائیاں دا پر خلوص فرش ماتم چھایا قبول فرما. رحمان اللہ جتنا عزادار ماتمی پاک شبیر دے ذکر چ دور نزدیک ٹٹر کے ہیں مالک ہر قدم تے اجر عظیم عطا فرما. رحمان اللہ او تک کسے عزادار نو موت نہ دے میں جے تئیں کربلا شام دا زوار نہ بڑھے. رحمان اللہ لکھاں دی ہکا دعا اے وارث امام زمن دا ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. خاندان تطہیر تے بلند صلوات پڑھو. صلی علی محمد. صلوات دا پڑھنا عظیم عبادت. اچھی آواز نال کوشش کرو سارے صلوات پڑھو. صلی علی محمد. چھواں بادشاہ فرمینے نس بندے دے رزق دا میں صادق امام زامینہ. جڑا بندہ ساری ذات تے کثرت نال صلوات پڑھدا ہے کوشش کرو اچھی آواز نال سارے پڑھو. صلی علی محمد. نعرہ تکبیر. ماشاءاللہ تو تھوڑے نہیں کافی تو زیادہ بادشاہ حسین دے عظیم عزادار ماتمی جنت دے مالک حسین دے ذکر چ بیٹھے ہو تے نام میں اس بادشاہ دا آکھیا ہے جڑا حسین دا وی خالق ہے. کوشش کرو اچھی آواز نال جواب دیو. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت پھر بھی نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ یا حیدری یا علی. گل سنو اس علاقے والوں کوئی منے تام بھی علی ہے. کوشش کرو تھوڑا بیدار ہو. کوئی نہ منے تام بھی علی علی ہے. بابا جان نہ میں بھول گیا نہ میں سچینا کھڑا میں کو اپنا دل پہ یاد آئے مجمع سارا علی والا بیٹھے لیکن دو چار بندے خاموش ہیں. دل دے ایک واری پھر اعلان کر کوئی منے تام بھی علی ہے. کوئی نہ منے تام بھی علی ہے. اس کی وجہ یہ ہے جو علی کو بڑا من اللہ خود آپ علی ہے. سبحان اللہ. میرا بادشاہ علی میرا شہنشاہ علی صرف شیعہ مذہب دا امام نہیں میرا سردار اللہ دی پوری کائنات دا امام ہے. بلکہ ان کیوں نہ آکھا علی بادشاہ علی شہنشاہ 18,000 جنس دا امام ہے. جڑے بندے پریشان تھے بیٹھن 22 سال ہو گئے بھیڑ بھیرا دی نوکری اچ ہر ممبر تے ہر مجلس اچ عادت نہیں عبادت سمجھ کے ادا ہونا. علی بادشاہ او امام ہے جڑا اپنے پیو دا بھی امام ہے اپنی ماں کا ماں دا بھی امام ہے. بسم اللہ کرا
اور میرے بادشاہ علی دا نام خوش ہو کے چایا کرو، اس نام دی وجہ تو شیعاں دی پہچان ہے۔ امام حسین بادشاہ دے پاک ممبر دی قسم ہے، تہاڈی خاموشی دا میرے تے کوئی اثر نہیں، کیونکہ یہ نوکری بادشاہاں دی عقیدت نال لیونی چاہیے۔ علی بادشاہ دے نام چاون دے نال بندے دے ڈھیر سارے مسئلے حل ہوندے ہیں، علی بادشاہ دے نام چاون دے نال ویرن بندے دیاں ڈھیر سارے مشکلات آسان ہوندی ہیں۔ چاچا کمبر، علی بادشاہ دے نام چاون دے نال بھلے ہوئے نو راہ مل پیندے ہیں، جڑے اجا نہیں بولے، علی بادشاہ دے نام چاون دے نال بے رزقاں نو رزق مل پیندے ہیں، جڑے اجا پریشان ہیں تے نہیں بولے، علی بادشاہ دے نام چاون دے نال بوز دل بندہ دلیر بن ویندا ہے، جڑے اجا نہیں بولے، علی بادشاہ دے نام چاون دے نال بندے دا شجرا مشکوک نہیں رہندا۔ اس علاقے والے وقت میں آ تھارا نا علی اتنا ضروری ہے، اتنا لازمی ہے، کھاد نہ ہوئے تا فصل خراب ہے، علی نہ ہوئے تا نسل خراب ہے۔ کوشش کرو چا بولو ہے علی، بسم اللہ کرا۔ بادشاہ حسین تک وسطے رکھے، میری امید تو زیادہ سونی تواری توجہ داد دعا ہو گئی، مقصد حاضری بھیرا دا حکم ہی، امام حسین دے ذکر دا صدقہ مالک ارشان دا وقت لاویس، مالک ماتمی پتر دے ویس، ایک روپئی اس تو بعد میں فیصلہ کرنے میں کتنا دیر پڑھنا چاہیے ہے۔ میرے بعد میرے بزرگ استاد محترم امام حسین دے عظیم ذاکر، مالک انہاں دا سایہ سارے سراں تے قائم و دائم فرماوے، انہاں دی موجودگی وچ 217 سرائیکی زبان دیاں توسے دا ایک وسدہ جس دا نام ہے بشیر غمخار، ملنگ طبیعت فقیر مزاج، توجہ ہے بھائی، او 417 لکھی ہیں، او آدائے تو سچیاں دے گھر نال کھڑ سے تبج سے، تھوڑا جاگے بابا، تو سچیاں دے گھر نال کھڑ سے تبج سے، تے ذکر علی تو ناصر سے تبج سے، سچا میں بھائی، او آدائے تو سچیاں دے گھر نال اوے کھڑ سے تبج سے، تے ذکر علی تو ناصر سے تبج سے، او آدائے قبر تے حشر وچ علی آمڑا ہے، علی اور ولی اور نابڑ سے تبج سے۔ شالا جی وہ پہ یا علی، بسم اللہ کر نوکر، بابا میں من نوکر، بسم اللہ، تو سچیاں دے گھر نال کھڑ سے تبج سے، تے ذکر علی تو نا سڑ سے تبج سے، قبر تے حشر وچ علی آونا ہے، علی ان ولی اللہ پڑ سے تبج سے۔ بھائی دا حکم، حکم دی تعمیل چ نوکری دیونی ہے، قصیدہ میں کونی پڑھنا، بابے اور جوائے بیٹھے ہیں تے انہاں دے سامنے میں قصیدے شروع کرا، مناسب نہیں، جدا ہک بیدا احساس ہو سی، توجہ ہے بابا، جدا ہک بیدا احساس ہو سی، وط بیا نام وسواس ہو سی، اس علاقے والے ہو، جدا لوگ وفا کو سمجھ ویسے، وط گھر گھر علم عباس ہو سی۔ تواری زندگی ہوئے شالا جی وہ پائے، 32 سال دی زندگی اچ کدے ہی نہیں سیا کیا حسین کو جو میں تیرا بھیرا ہاں، میں صدقے ہو بنا، حکم ہی بھیرا دا، حکم دی تعمیل اچ نوکری، میں آکے بابا 32 سال دی زندگی اچ تیرے مرشد عباس کدے ہی نہیں سیا کیا شبیر کو جو میں تیرا بھیرا ہاں، بھائی جان جدا بھی بولے تڑپ کے آدھا، مولا میں تو تیرے پتراں دا بھی نوکارا، یہ بزرگاں دی ذاکری دے ترتیب دیتے ہوئے مضمون ان جڑے میں شروع کیتے، میرے دیکھے نیاز حسین، وسدا پیا حسین، وسدا پیا مدینہ، دیگر دا ویلا، شبیر حقل ماری عباس، عزت لوگو اجا عباس دی سین نہیں مکی، دوویں ہتھ قدماں تے لا کے دے جی فخر الیاس،
اس علاقے والے ہو حسین بادشاہ سڈے غازی اتنا جلدی جواب دیتا ہے حق تا بن دے نہ خوش ہو گیا حسین اتنا رننا ہے شبیر میں اکبر دی لاش تے نہیں رننا غازی قدم چمکیا دے نوکر مر ونی تے سڈے میں جواب دیتے روندا جو ہے میں کوئی ڈھل لئیے بھرا دی داڑی چمکیا دے غازی جلدی جواب دے کے ایک رت یاد نہیں وئی عباس دے کیڑی شبیر دے ایک رت ہو سی میں سدے سا تو جواب نہ دے سے تھکے نہیں نیاز حسین تیری ایک کھنجا ونے میرا حصہ پورا ہے زاکری نہیں منواونی فقط غربت سناونی ہے سیداں دی ایک رت ہو سی میں سدے سا تو جواب نہ دے سے حسین اے گل آگ کے روندے خیمے حجرے چٹر گئے غازی دے قدم رک گئے اپنے آپ کو دے غازی توں جیندہ ہوویں سردار سدے تو توں جواب نہ دے ویں کیویں ہو سکدا ہے بھائی جان تیری لڑ دی ہنج دی قسمیں اپنے آپ کو دے غازی مر ونی ہن اتھوں قدم نہ چاویں صدقے ہو ونیا مت اج رات شبیر چ سدے تے تو موجود نہ ہوویں تے آکے بانی دا پتر ہا میں آکھیا وی ہم تے غریب تے تک نسی پئی بھئی تھوڑا میں ایک آواز دیویں عباس تے قدم رک گئے بابا رات دھم پئی ہن میرے دے کے تے حسین دے خالی ولن دا واسطے تہجد دے ٹائم علی دیاں نمازی دھیاں جاگیاں جناب فضا ٹری وضو دے پانی بھرن واسطے جناب فضا محسوس کیتے دروازے تے کوئی سایہ پچھاواں حقل مار کے دی علی دی تھی حالی بہر نہ آویں بسم اللہ کراں انج لگدا ہے دروازے تے کوئی بندہ ہے میری سائن اچا وین کر کے دی اماں جھڑک نہ دیویں اے ٹائم کئی سوالی دا نہیں اے ٹائم کوئی مجبور آ سکدا ہے میرے دیکھے میں وین دے قریب آ گیا سائن دا واسطے جناب فضا ٹری دروازے دے اندر کھڑ کے ہولے ہولے پوچھیا اس ویلے دروازے تے آون والا کون ہے عباس جواب تے دیتا ہے ضعیفی دی وجہ تو دئی سن نہیں سکی ایویں کمر ہی سیدھی کیتی ہے جھڑا کڑے کے آدھے دے دے جواب یا میں سدا غازی ہوں صدقے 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 بسم اللہ کراں میں بسم اللہ نو کراں بابا دے دے جواب یا میں سدا غازی ہوں دروازے تے متھا لا کے دے اما میں عباس ہاں بی بی آدھے کیوں آئے ہیں گل رومن والی ہے کیوں آئے ہیں اچا وین کر کے دے اما میں کوئی ہونا یا کتنا دیر ہو گئی اما کل دیگر ویلے سردار آکھیا میں سڈے سا توں جواب نہ دے سے ہن دے دا کھڑا رات دھم گئی ہے اللہ جانے اکبر دے سردار بابے میں کو سدیا کیوں نہیں بی بی آدھے غازی رک میں علی دی دھی کو اطلاع دے ماں پتھر دا کلے جے تا گڑ کر بے اباہلے قدم چاہ کے سجدہ دی دئی اتھا آئیے جتا علی دی دھی مسلے دے میں تھی ای حکل مار کے دی علی دی دھی ادھار اترا جمیلے جتنا لہا سگی بے بہنی دا پتر سمجھا بے علی دی دھی آدھی اممہ رونی اندے سیدھی کیوں نہیں حکل مار کے دی کل دیگر میرے دلے بھرا کے غازی کو میں سلے سا تو جواب نہ دے سے آپ حجر سم گئے غازی رات گزاری کھڑے پتھر تک کرے جائی تکن کر بے اتنا ابالی اٹھیے علی دی دھی چاچا ادھی چادر سر دے ادھی زمین دے دئی آدھے برکہ تا پورا کر اچھا وین کر کے آدھے کیڑا برکہ تے کو پتہ ہے برکہ تا ہوئے جیرا دروازے دے صدقے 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 بسم اللہ کرنا بابا نو کرنا سب کیڑا برکہ اللہ علی دی دھی کنڈوں برکے عطا کیتن بے شک نہ رو میری گل سن علی دی دھی کو بابا اللہ دو برکے عطا کیتے ایک امیری دا برکہ ایک غریبی دا برکہ قدیم تو آزادار بیٹھے ہو امیری دے برکے دا نا عباس ہے غریبی دے برکے دا نا حسین فضا اے دو گلاں ذہن وچ رکھیں امیری دے برکے دا نا عباس غریبی دے برکے دا نام حسین فضا میری سائنہ دی اماں کیڑا برکہ دسے نیے برکہ تو ہے جڑا دروازے تے روندا کھڑے
ابالے قدم چاک کے میری آلیا سین دروازے تے حکل ماری سباس میرو دے سر جھکا کے دے کیویں دیکھاں تیرو دیکھے تا حسن دیکھے تیرو دیکھے تا حسین دیکھے میں تبانی دا پترا بی بی ادی بے شک نہ دے لیکن میرے سوال دا جواب دے ہاں سین پوچھو بی بی ادی اے دسا کیندے حکم تے کھڑے عباس ادے کل دیگر ویلے تیرے ویر حسین آ کے میں سدے سا تو جواب نہ دے سے بی بی ادی گلا مک گیا اے دسا حسین کیندا پتر اے عباس ادے علی دا پتر اے بی بی ادی میرے دیکھا میں کیندی دھی ہاں سر جھکا کے ادے خالی ولی ماں دی دھی اے بی بی ادی وقت خالی ولی ماں دی دھی سمجھ دیں ہن خالی نہ ولاویں اے اتنا ٹائم حسین دے حکم تو گزارئی ہن میں پیا دیاں جے تک میں نہ آکھاں ایتھو قدم نہ جاویں دروازے تے متھا لا کے دے قیامت تک غازی دی زندگی ہوے تو سب بہن بیرا حکم دیو مر وے سا قدم نہ چے سا علی دیاں دھیا راضی ہونی بس وین شروع میری سین بابا جی ابالے قدم چا کے بھرا حسین دے حجرے چئی اتھا یہ جتا شبیر مسلح تے بیٹھے ہیں علی دی دھی زندگی اچ پہلی واری بابا سائیں علی دی دھی زندگی اچ پہلی واری انج انداز دے نال بھرا کو سدائس زندگی اچ پہلی واری نوہ ساتھ تیرا کیا دیے شبیر حسین آدھے جی ہمشیر کنڈ کر کیا دیے میں کو بھین نہ سد میرا نوے کلا آواز ہے علی دیاں دھیاں راضی ہونی میرے کو بھین نہ سد میرا نوے کلا عباس ہے یا رب وسے جہان تے دل بارا میں سد گیا ہوگا نا بس ایک کنج آ گئی ہے ایک ہو رہا ہے بابے نو ممبر دیواں کوشش کریں بی بی آدھے میں کو بھین نہ سد میرا نوے کلا عباس ہے شبیر آدھے روندی کیوں ہے حقل مار کے آدھے اکبر جوان ہی سجا جوان ہی بی بی آدھے پترا تو بہر دیوا میرا غازی تھاک بھی ہے واہ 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 بسم اللہ کرا میں سمجھے تھکے بیٹھے ہو کوشش کریں ہاتھ کھول سین دے ناتے میں نو کرم بابا حقل مار کیا دیا اکبر جوان ہی سجا جوان ہی پترا تو باہر نیوا میرا غازی کوئی بار واسے جمعی ہے شبیر تے کو پتے اما دعا منگدی منگدی تر گئی ہر نماز تہجد تو بعد ایک وین کر کے آدھی اللہ ایک پتر دے وے جیندی طاقت تو میری زینب دا برکا بچ بڑے صدقے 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 نوکر بابا لگ دو بابا تاکا اے مجلے سیاہ ہوندی ہے جیڑی تو روندہ بھی ہیں نوکر بابا حقل مار کیا دے شبیر زخمی اما ہر نماز دے بعد دعا مانگ کے آدھی اللہ ہے کو پتر دے وے جیندی طاقت میری زینب دا برکا بچ ونے بی بی آدھے تو جان دائے میرے برکے دنا عباس نوکر بابا نوکر بابا علی دی اندھی آرازی ہونی بی بی آدھے تائیں تاکھی آئے میں سدے سا جواب نہ دے سے تو آ کے حجرے سمگی آئے آدھے کا پاس دروازے تیرا دوداری کھڑا ہے اکھا سور کے نہتھا پیلا دے ورہ میں جنہیں قدیمی ازادار بیتھے ہو شبیر غازی تو نہیں گیا اترا ہے جتھا مسلح دے رباب بیتھی آئی حقل مار کیا دے رباب منت لا مسلح چھوڑ دے کو سکینہ جگا اے ہن رنے جی میں تیرے تے عطا ہے بابا جی
بابا نو کر بابا نو کر بابا لکھ واری آخا میں نو کر سی بسم اللہ کر توڑ تک نگاہ ہر آزادار دی ہے نکل گئی نو کر شبیرا دے منت لا مسلا چھوڑ میں تو سکینہ جگا دے او بندہ بے شک نہ رہے جے دیا دھیا کوئی نہیں ہاتھ بن کیا دے وے اکبر دا بابا ایویل رات دے دھی گن گن وے نہ سیادہ دے عرب دے دستورے جدہ بھرا بھرا وہاں تو روز پوے جنگے بھرا دھیا کو برگا پوے لے بھرا وہاں دے دروازے دے لے جی کرا سر دے ہاتھ رکھنا کرما تم یاترے ملا بھی جائے دے جی بابا جی بابا نو کر بابا ہاتھ نہ بدو میں غلام ہوں بابا میں نو کر بابا چل رو پی آئے زندگی دا پتہ نہیں کہڑے موڑ تے مک جاوے سیدہ دے رباب عرب دا دسورے جڑا بھرا بھرا وا تو روس پوے چنگے بھرا دھیا کو برگا پوے لے بھرا وا دے دروازے تے لے وے لے سیدہ دے سکینہ جگا دے غازی بغیر میری نبھدی صدقے نوکر بابا جڑے بندے گھر تک رونے بھائی جان جنہ کو میرا پہلا لفظ یاد ہے اللہ علی دی دھی کو دو برگے عطا کی دے ایک امیری دا برگا دوچھا غریبی دا برگا امیری دا برگا پاس ہے جنہ کربلا غازی لٹھا ہے علی دی دھی خیمے چھڑی ہے بی بی آدھے رو دی کیوں ہے اچھا وین کی تیز رو کے آدھی ہے میں اچھا بسم اللہ حوصلہ نال بی بی آدھے روندی کیوں ہیں علی دی دی جھنی ہے اچھا وین کر کے آدھے میں کوئی نہیں صدقے وعدے برکی آدھی ہونا ہر کوئی بسم اللہ بسم اللہ اور جب مات بھی ہو پچھو اس نے نفاس غازی جو لتھا ہے نقصان کتنا ہے آج ماتم کرے نئے انہوں غازی